بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. الحمد لله، الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، وإلهكم إله لا إله إلا هو الرحمن الرحيم. سبحان الله والحمد لله ولا إله إلا الله، والله أكبر، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. نشهد أن لا وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى، قال الله تبارك وتعالى في مقام آخر، ولا تقولوا
وسلم الحسن والحسين سيد شباب أهل الجنة. وقال النبي صلى الله عليه وسلم: حسين مني وأنا من الحسين. عن أم سلمة قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: لا يحب عليا منافق ولا يبغضه مؤمن. وقال النبي صلى الله عليه وسلم: أنا مدينة العلم، أبو بكر أساسها، وعمر جدارها، وعثمان سقفها، وعلي بابها. وقال النبي صلى الله عليه وسلم: اللهم أعطه الحسين صبرا وأجرا، أو كما قال عليه الصلاة والسلام: صدق الله العلي العظيم، وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. برادران الإسلام، واجب الاحترام، قابل صد ذی وقار دوستو، بزرگو اور بھائیو، اللہ رب العالمین دی سچی کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں نہایتی اختصار دے نال دو آیات مبارکہ دی تلاوت کیتی ہے. امام الانبیاء، سرتاج الانبیاء، فخر الانبیاء، سرور کائنات، رحمت کائنات، مقصود کائنات، تمام کارخانہ کائنات دی جند جان، آمن دلال، با کمال، با جمال، عربی دجبال، نبی کریم رعوف الرحیم علیہ الصلات و تسلیم دے پاک فرمانا دے وچوں چند احادیث مبارکہ دی تلاوت کیتی ہے. دعا ہے کہ اللہ رب العالمین این عاجز کو حق سچ کلمات بیان کرن دی توفیق عطا فرمائے. بیان سنن دے سنن دو بعد رب ذوالجلال میں کو اور تو حقو نیک اعمال کرن دی توفیق عطا فرمائے. سارے حضرات مل کے دل دی گرہی دے نال دعا کرو. جنہاں بھائیاں نے اللہ کریم دے اس مقدس گھر دے اندر اس سوئی محفل دا اہتمام کیتے، ذکر حسین، شہادت حسین سنن دے سناون دے اہتمام کیتے، خالق کائنات اپنے لطف و کرم دے نال اور سنے پاک نبی دے طفیل اس پورے پروگرام کو اپنی بارگاہ دے اندر قبول فرمامن اور اساں ساری مسلمانہ واسطے بخش دا ذریعہ بنامن. برادر محترم جناب حضرت علامہ مولانا حافظ محمد ریاض صاحب نے فون تے رابطہ کیتا اج دی اس محفل واسطے،
عاجز نے وعدہ کیتا لکھ لکھ احسان نے اون زادہ جائیں ذات نے وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی ایمان والو قرآن اور احادیث کی روشنی دے اندر دو جملے پیش کرنا چاہنا اون دو بعد جناب سیدنا حضرت امام حسین پاک دی ولادت بسعادت پھر آپ دی شہادت دا ذکر جس طرح خالق کائنات نے سونے پاک نبی دی محبت ادب احترام کائنات دے ہر مسلمان تے فرض عین کیتی ہے ایویں ہی سونے پاک نبی دی آل اولاد دی محبت ادب احترام بھی ہر مسلمان تے فرض عین ہے میں دوبارہ اس پہ کرنے در سماعت فرمی سو میں عرض کیتن کہ جس طرح اللہ رب العالمین نے اپنے پاک محبوب دی محبت ادب احترام ہر مسلمان اتے فرض عین کیتے ایویں سونے پاک نبی دی آل اولاد دی محبت ادب احترام بھی ہر مسلمان اتے فرض عین سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت ادب احترام ہے لیکن سونے پاک نبی دی آل اولاد دی محبت ادب احترام نہیں تو بلوی ایمان نہیں جگر سونے پاک نبی دی آل اولاد دی محبت ادب احترام ہے لیکن زہرہ دے بابے دا ادب احترام نہیں تو بلوی ایمان نہیں سونے پاک نبی دی محبت ادب احترام سونے پاک نبی دی آل اولاد دی محبت ادب احترام اے دوہے لازم و ملزوم چیزیں ہیں اے نہیں ہو سکدا کہ حضور نال محبت ہوئے حضور دی آل نال محبت نہ ہوئے یا حضور دی آل نال محبت ہے نبی دی آل نال محبت نہ ہوئے تو والوی سجنو ایمان مکمل ہو سکدا نہیں جس طرح سنے نبی دی محبت ادب احترام ہر مسلمان تے فرض عین ہے انہیں سونے پاک نبی دی آل اولاد دی محبت ادب احترام بھی ہر مسلمان تے فرض عین ہے ایمان والو اے میرے ذاتی جملے نہیں میں خطابت کو چمکاون دی خاطر جملے نہیں آلائے اے دوہے چیزاں اللہ دے قرآن دے اندر ہے دوہے چیزاں اللہ دے قرآن دے اندر سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول کچھ لوگ آئے او کون لوگ ہیں اہل کتاب لوگ آئے سونے پاک نبی دی بارگاہ نبوت دے اندر حاضر ہوئے آ کے عرض کرن لگے سونا سکو اللہ دے نال بڑی محبت ہے اللہ پاک دے نال بڑا پیار ہے اللہ دی توحید نال بڑا انس ہے لیکن حضور دی محبت دا اظہار نہ کیتا نے حضور دی محبت دے الفاظ زبان دے نہ کہنا ہے اپنے دل وچوں حضور دی محبت دا اظہار نہ کیتا نے سونے پاک نبی نے انہاں لوگاں دی گفتگو سنی حضور نے تائید نہیں فرمائی حضور نے خاموشی اختیار فرمائی خالق کائنات نے فرمایا جبرائیل جی رب جلیل فرمایا کچھ لوگ میں اللہ دی محبت دا دعویٰ میں میرے نبی دے قدمان دے اندر بہ کے بیٹھے کرے نے اور قرآن گھن ونجو میں اللہ دا سلام بھی گھن ونجو میرے محبوب کو ونجو کو سونا اللہ کریم سلام دے نے سلام دے ون دو بعد فرمے نے اے جڑے لوگ میں اللہ دی محبت دا دعویٰ بیٹھے کرے نے میں کوئی محبت دی ضرورت نہیں اے گل اللہ نے قرآن کریم دے اندر ارشاد فرمائی ہے دل چاہن دے ذرا قرآن سنا مت بابا زبلند محبت نہ دروشی پر قرآن سنا فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم
زبان ہے. اللہ فرمایا قول میرے محبوب اپنی نبوت والی زبان نال فرما رہے ہو ان کنتم جو لوگ تہاڈے کول آ کے آدن تحبون اللہ سکو اللہ دے نال بڑی محبت ہے. عرش والے رب نے فرمایا میرے حبیب میں کوئی محبت دی لوڑ نہیں اللہ تے کو کیڑی شے دی ضرورت ہے. فرمایا سنا اپنی نبوت والی زبان دے نال انہاں لوگوں کو فرماؤ فتبعونی پہلے میں سنے محمد کریم دی تابعداری کرو میں سنے نبی دی اتباع کرو میں سنے پاک نبی دے نقش قدم دے چلو جنہ میرے تابعدار بنسو. عرش والے رب نے فرمایا ول میں اللہ انہاں کو محب بنا گھنساں تحبون اللہ میں اللہ انہاں کو محب بنا گھنساں. اللہ فرمایا صرف محب تک نہیں جب میرے پاک نبی دے سچے اور پکے تابعدار بنسن اللہ اعلان فرمینا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ سارے گناہی معاف فرما دے سا. ایمان والو اللہ دے گھر دے اندر تساں تشریف فرما ہے وے ایک جملہ عرض کرنا چاہنا رب نے وعدہ فرمائے جو میرے محبوب دا تابع دار ہے او میں اللہ دا یار ہے جو میرے نبی دا تابع دار ہے فَتَّبِعُونِ يُحْبِبْكُمْ اللہ اللہ فرمائے جو میرے نبی دی اتباع کرے سی یحببکم اللہ بس او میں اللہ دا محبوب بندہ ہے میں اللہ دا پیارا بندہ ہے. سجنو معلوم تھیا جو حضور دا تابع دار ہے او اللہ دا یار ہے. اللہ واسطے ذرا غور فرمے سو اج دا مسلمان حضور دی اتباع کرے او دا اللہ دا یار بنے اج دا مسلمان حضور دے نقش قدم دے چلے او اللہ دا ولی بنے جو حضور دے نقش قدم دے چلے او اللہ کو پیارا بنے جو حضور دے نقش قدم دے چلے او حضور دا تابع دار بنے اور جو حضور دے نقش قدم دے چلے او کو اللہ اپنا محب بنن اپنا یار بنن. اج دا مسلمان حضور دا تابع دار بنے او اللہ دا یار ہے. کیا حضور صدیق نبی دا تابع دار ہے یا کہنا صدیق نبی دا تابع دار ہاں یا کہنا ابو بکر صدیق نبی سائیں دا تابع دار فاروق اعظم نبی سائیں دا تابع دار حضرت عثمان غنی نبی سائیں دا تابع دار علی المرتضی نبی سائیں دا تابع دار نبی دے تمام صحابہ حضور دے تابع دارن. معلوم تھیا جنہ حضور دے نقش قدم دے زندگی گزاری ہے رب انہاں نال وعدہ فرمائے ویغفر لکم ذنوبکم سارے گناہ معاف فرما چھوڑے سا. سارے گناہ معاف فرمے سا. ایمان والو اگلا جملہ سنو اللہ نے فرمایا میرے حبیب 23 سال تو اپنی قوم کو تبلیغ فرمائی ہے. کتنا عرصہ صحیح 23 سال تو اپنی امت کو تبلیغ فرمائی ہے. سونا مکہ المکرمہ دی سرزمین دے اوتے تو میں اللہ دی توحید سنائی اپنی نبوت دے رسالت دا اعلان فرمایا لوگاں نے کنڈے تولے رستے دے وچھائے تو بجائے ناراض ہون دے کنڈیاں کو ہٹوا کے سٹوا کے تسن دعا دے ہاتھ اٹھائے اللہم اغفر لی امتی اللہ میری امت کو معاف فرما. لوگاں نے تولے رستے دے کھڈے کھٹوائے سونا لیکن ولوی تسن بد دعا نہ کیتی. فرمایا اللہم اغفر لی امتی شیب ابی طالب دے اندر سونیا 3 سال تسن متواتر نظر بند رہی ہوئے کافرہ نے ہر قسم دا تنل بائیکاٹ کیتا لیکن 3 سال متواتر تسن تمام تکلیفاں برداشت کیتا امت واسطے بد دعا نہیں کیتی. فرمایا میں اللہم اغفر لی امتی اللہ میری امت کو معاف فرما. طائف دے بازار دے اندر سنا 3 میل تک تسن چل دے رہ گئے ہوئے ظالم تیرے وجود مقدس دے پتھراں دی بارش برسیں دے رہ گئے تسن مسکرا کے فرمایا اللہ اینا میں کو سنیانیا نہیں اللہ اینا میں کو پہچانیا نہیں اللہ اے میرے مقام کو اے سمجھ نہیں سکے اللہ سیاں میری شان کو سمجھ نہیں سکے اے بھولے ہیں اللہ اینا کو برباد بات نہ کر اللہم اغفر لی امتی اللہ اینا کو معاف فرما دے ہو سکتے اینا دے آمن والے نسلہ میں چکو ایماندار بن پوے. اللہ فرمایا محبوبہ جنگ بدر دے اندر غلام شہید کرینی ولوی بد دعا نہیں کی تھی جنگ احد دے اندر 70 صحابہ شہید کرینی ولوی اپنی امت واسطے بد دعا نہیں کی تھی. ہر ویلے فرمایا وے اللہم اغفر لی امتی اللہ فرمایا محبوبہ جڑی 23 سال تبلیغ کی تھی ذرا اینا صلہ دا مانگو اینا صلہ دا منگو نا انعام دا منگو. اللہ کیا منگا عرش والے رب نے فرمایا میرے حبیب دنیا نہیں منگنی دولت زر مال نہیں منگنا منگنا کیا ہے. فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربا اللہ فرمایا میرے حبیب نبوت والی زبان دے نال فرما دو 23 سال تک میں تو کو تبلیغ کیتی ہے این تبلیغ دا کوئی صلہ نہیں منگدا تواڈے کولو منگدا تا الا المودۃ فی القربا اپنی آل اولاد دی محبت منگدا
اپنی آل اولاد دی محبت منگدا تو ایمان والو جس طرح سونے پاک نبی دی محبت ہر مسلمان تے فرض آئینے انہیں سونے پاک نبی دی آل اولاد دی محبت بھی ہر مسلمان تے فرض آئینے ایمان والو میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے سکا چاچا جنت ناہ جناب حضرت عباس بن عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ دی گھر والی جناب حضرت بی بی ام فضل پاک سونے پاک نبی دی چاچی ہے جناب امام الانبیاء سرتاج الانبیاء فخر الانبیاء سرور کائنات رحمت کائنات مقصود کائنات تمام کارخانہ کائناتی جن جان آمنہ دلال با کمال با جمال عربی لجپال نبی کریم رؤوف رحیم علیہ الصلات و تسلیم دی خدمت اقدس دے اندر جناب حضرت عباس رضی اللہ تعالی عنہ دی گھر والی حاضر ہوئی میرے پاک نبی نے نگاہ نبوت دے نال لٹھا تو فرمایا اما آمن دا حال سناؤ کیویں تشریف گھنے جناب حضرت بی بی ام فضل پاک دے اکھ مبارکہ وچوں آنسو جاری ہو گئے میرے پاک نبی فرمایا اما رونا میں تے کو روندا ہویا دیکھ کے برداشت نہیں کر سکدا میں اپنی امت کو رواون کیتے نہیں آیا میں اپنی امت کو دکھ دیون نہیں آیا میں اپنی امت دے درد ونڈاون دی خاطر اپنی امت دے دکھ سن دی خاطر آیا پر میں نے اما تو سنے دی ون میں اللہ دا نبی سوندا ویسا دس دس ای کیوں پیرونی ہے عرض کریں دی یا رسول اللہ میں رات خواب دٹھم اتنا دردناک خواب دٹھم اتنا ڈراکلا خواب دٹھم سیاں میں اپنا خواب ہن اپنی زبان دے گھن آ سکدی نہیں اگر خواب سنے نیاں میرے لب لرز دل میری زبان لرز دیئے میرا جگر لرز دے یا رسول اللہ برداشت نہیں تھی نا میں اپنا خواب تو کو کیویں سناواں حضور نے فرمایا اما میں اللہ دا نبی اجازت دینا تو میں کو خواب سنا میں اللہ دا نبی سننا چک ترتالی دے غیور مسلمانو اللہ واسطے میرا غور فرمے سو جناب حضرت بی بی ام فضل پاک نے عرض کی تی یا رسول اللہ میں ستیاں خواب نندر دی حالت دی اندر لہ دی پیاں تو دے نبوت والے وجود نالو تو دے طیب وجود نالو رحمت والے وجود پاک نالو گوشت حصہ جدا تھی کے میری جھولی دی اندر آئے سنیا جنا گوشت ٹکڑا جدا تھے میں دے کے پریشانی تھائی میں غمغین نہیں تھائی میں مونچی نہیں تھائی بلکہ جی میں دودھ پینا من والی اماما اپنے بچے کو گود دن نہ پا کے کھڑیں دیا می ہن دے خوش می تھی نن سیاں جو تو دے وجود مقدس نہ لوں گوشت نہ ٹکڑا کٹیج کے میری جھولی دن نہ آئے میں میں چاہ کے کھڑا من لگیاں جی میں مصوم بالا کو چاہ کے کھڑیں دے سیاں یو خواب دٹھے سجنو سونے پاک نبی نے فرمایا اما مبارک باد ہوئی ڈاڈا سونا خواب دٹھے رج رج سونا خواب دٹھے یا رسول اللہ تیرے خواب دی تعبیر دا سونا ہوا حضور نے فرمایا اما تیرے خواب دی تعبیر اے گے خالق کائنات میری صاحب زادی کو خاتون جنت کو بیٹا تا فرمیسن ول او بیٹا تیری گود دن راسی تو میری دھی دے بچڑے کو چاہ کے میری دھی دے صاحبزادے کو گود وچ پا کے کھڑے سے پر میں نے اما جڑے شہزادے کو چاہ کے تو کھڑے سے او شہزادہ بضاۃ منی میں محمد کریم دے جگر دا ٹکڑا ہو سی پر میں نے اما جڑے بچے کو تو چاہ کے گود وچ کھڑے سے نا او عام بچہ نہ ہو سی بضاۃ منی میں نبی دے جگر دا ٹکڑا ہو سی ایمان والو اگلے جملے دے ذرا غور فرماؤ حضرت ام فضل پاک فرمیندن کہ دنیا جہان دے خوشیاں ایک پاسے میں اپنے خواب دی تعبیر اپنے محبوب کو جڑی سنی ہے ای خوشی دا کوئی خوشی مقابلہ نہیں کر سکدی
جناب حضرات بی بی ام فضل پاک اپنے گھر دے اندر تشریف گھل گل وقت گزردا گئے ایک او ویلا آئے جناب حضرات بی بی ام فضل پاک بخار آئے عام بیماری دی حالت دے اندر تکلیف زیادہ ہو گئی ہے شدت دا بخار ہے جناب حضرت عباس رضی اللہ تعالی عنہ اپنی زوجہ محترمہ اپنی گھر والی دے کول تشریف گھنن فرمان فضل دی اما اے میری رفیق اے حیات جی میں نہ سردار فرمایا تو سم بیمار ہیں وے لاچار ہیں زندگی دا کوئی علم نہیں ہو سکدے موت آ ونجے کوئی دل دی تمنا ہووی کوئی دل دی آرزو ہووی تے میں کو دسو میں عباس پوری کراں سجنو ہن بی بی دا کی دا دیکھو بی بی نے جواب کیا دیتے فرمانے عباس میں کو خالق کائنات دی قسم ہے جن دے قبضہ قدرت دے اندر میری جان ہے میرے تے موت نہیں آ سکدی حال میں مر سکدی نہیں حضرت عباس نے فرمایا اے ام فضل تے کو کیویں یقین ہو گئے تیرے تے موت نہیں آندی فرمایا اے میرا سر دا تاج میں خواب دٹھم اپنا خواب سونے پاک نبی کو ون کے سنائے می سونے پاک نبی نے میرے خواب دی تعبیر دتی فرمان فضل دی اما اللہ میری صاحبزادی کو بیٹا تا فرمیسن اون بیٹے کو چاکے تو گود دن نرکھی دے سے فرمان عباس اجن او بچا اپنی اما دے شکم دے اندر آیا کہنی اون بچے دی ولادت تھائی کہنی او بچہ میری گود دن اندر آیا کہنی فرمان عباس میرا عقیدہ ہے زمینہ ختم ہو سکدن آسمان ختم ہو سکدن سورج بے نور ہو کے دمین تیا سکدے سچندے دو ٹکڑے ہو سکدے ستارے ٹرٹ ٹرٹ کے زمین تیا سکدے سمندر خشک ہو سکدے کائنات درم برم ہو سکدی ہے قیامت ہو سکدی ہے بر جڑے سونے پاک نبی دی نبوت والی زبان دو الفاظ جاری ہون کدے جھوٹے ہو سکدے نہیں کیوں فرمایا اے عباس اللہ نے قرآن کریم دندر فرمائے ساری کائنات دی مخلوق بولے اپنی مرضی نال پر زہرا دا بابا بلندے رب دی مرضی نال قرآن کیا فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى اللہ نے قسم چاچا کے فرمائے ہم یقولو نفرا دے تہم تلامن والے یہودیو میرا محبوب آپو کلام نہیں بنے دا جب تک میں اللہ وہی نازل نہ کرا تو معلوم ہو گیا جس وقت حضور بولے نا یا اللہ دا قرآن ہوندا یا قرآن دی تفسیر ہوندی آئی ایمان والو حضرت بی بی ام فضل پاک فرمیندے نے بس میں خواب دی تعبیر دی انتظار چ رہی ہاں او وقت آ گیا میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرما گئے آون والا جوان ہے کون ہے جناب ابو تراب اسد اللہ فاتح خیبر شیر خدا حیدر کرار خاتون جنت دے سرتاج ولایت دے بادشاہ کون آیا اے او جوان ہے جن دی ولادت بیت اللہ دے اندر جن دی شہادت مسجد دے اندر اے کون ہے جناب حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ ایمان والو در سنو خدا دی قسم چا کے پیادہ مدینے والے نبی فرمائے کعبے کو دیکھنا بھی عبادت قرآن دی زیارت کرنا بھی عبادت دے علی دے چہرے کو دیکھنا بھی عبادت ہے بلکہ حدیث پاک ہے سنو تلمی واٹمی گال نہیں حدیث مبارکہ ہے حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس اندر صحابہ اکرم تشریف فرما ہن حضور نے فرمایا میرے صحابہ جی یا رسول اللہ آؤ میں تو کو ایمان دی کسوٹی دے ماں ایمان دی پرخ دا آلہ تو کو عطا کرام ایمان دی پرخ دا آلہ ایمان والو پڑھے لکھے ذات تشریف فرما ہے بے دنیا جہان دے جتنے سائنس دانن ہر چیز دے پرخ دا آلہ بنائنے
لیکن ایمان دی پرخ دا آلہ نہیں بنا سکے ایمان دی پرخ دا آلہ جو مدینے والے نبی عطا فرمائے او میں حدیث سنانا چاہنا حضور نے فرمایا میرے صحابہ آؤ میں تو کوئی ایمان دی پرخ ایمان دی جانچ پڑتال واسطے آلہ دیواں یا رسول اللہ عطا فرماؤ حضور نے فرمایا جے کو دیکھنا ہوئے آیا کہ ایماندار ہے یا نہ ان دے دل وچ ایمان ہے یا کوئی نہ مسلمان ہے یا منافق ہے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے ان دے سامنے میرے علی دا ذکر کرا ہے جڑا علی دا ذکر سن کے خوش تھی پوے ان دے مومن ہون وچ شک نہ کرا ہے جڑا علی دا ذکر سن کے منہ بھیڑا کرے ان دے بے ایمان ہون وچ شک نہ کرا ہے اے حدیث مبارکہ ہے فرمایا عن ام سلمۃ قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا يحب علی منافق ولا يبغضه مومن حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ کون اے نبی سیدی گھر والی ہے کائنات دے مومنہ دی روحانی اما ہے ام سلمہ پاک فرمیندن نبی سیدی فرمایا لا يحب علی منافق جڑا منافق علی نال کرے محبت نہ کرے سی ولا یؤمنہ ولا یؤمنہ مومن فرمایا کہ جڑا مومن ہے او کدی علی نال بغض نہ رکھے سی ایمان والو ذرا سنو اسا صرف علی والے نہیں صدیق والے بھی ہیں اسا صرف علی والے نہیں فاروق اعظم والے بھی ہیں اسا صرف علی والے نہیں ذنورین والے بھی ہیں حدیث مبارکہ سنو نبی صلی اللہ علیہ وسلم فرمایا انا مدینہ العلم ابو بکر اساسھا عمر جداروھا عثمان سقفھا علی بابھا نبی صلی اللہ علیہ وسلم فرمایا علم دا شہر ابو بکر دی بنیادن نبی صلی اللہ علیہ وسلم فرمایا علم دا شہر عمر دا دیوارہ ہیں نبی صلی اللہ علیہ وسلم فرمایا علم دا شہر عثمان دی چھت ہیں حضور فرمایا علم دا شہر علی دا دروازہ ہے دروازہ ہل تو ایمان والو میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرما ہے مسجد نبوی دے اندر تشریف فرما ہے آمان والا جوان آیا جناب سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ نو تشریف گھن لائے جب مسجد نبوی دے اندر داخل ہوئے نگاہ نبوت ولایت دے چہرے دے گئی ولایت دی نگاہ نبوت دے چہرے دے آئی نگاہ نبوت ولایت دے چہرے دے گئی ولایت دی نگاہ نبوت والے چہرے دے آئی میرے پاک نبی نے فرمایا علی جی یا رسول اللہ اج تیرے چہرے دے خوشی دے آثار اج تیرے وجود وچوں خوشی دیاں لہراں پیاں نکل دل معلوم تھیندے تیرے وجود اندر خوشی دی لہر پئی دوڑ دی ہے حضور نے فرمایا علی اتنا کیوں خوش تھیاں ودے عرض کرندے یا رسول اللہ گلو خوش تھیاں خالق کائنات نے میں کو چند ورگا بیٹا تا فرمائے حسین بیٹا تا فرمائے سونا بچہ تا فرمائے سونا اتنا حسین ہے چہرے کو دے دان تو اللہ دی قدرت یاد آندی ہے آدھا سبحان اللہ بیٹے دے نقش و نین کو دے دان تو زبان بھی جو بے اختیار نکل دے سبحان اللہ سیاں اتنا سونا ہے اتنا حسین ہے میرا دل خوش ہو گئے میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من علی یل میں کو اپنا لال دا دکھال یل میں کو اپنا بیٹا دا دکھال ایمان والو میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم حیدر اقرار کو نالا کے چلن لگن حضور نے علی پاک دی مورچی کلو نہیں پکڑیا حضور نے علی پاک دی بہن کلو نہیں پکڑیا میرے پاک نبی نے حضرت علی دے انگلیاں دے اندر اپنی انگلیاں نے اتوکن پکڑنا ایک الگ چیز ہے انگلے میں پاؤنا انگلیاں ایک الگ چیز ہے دیکھنو کہ میں مسجد دے اندر آواں یا تولے چک دے اندر آواں تو ہاں قبلہ حافظ ریاض صاحب میری کے اے تھم مورچی تو پکڑ کے دے ٹور پون اے اگو میں پچھو ہاں دیکھن والے دیکھ کے اکسن یار خیر ہے اج سدا حافظ صاحب فلاں مولوی دی باہ کول پکڑ کے چھکی لیندا باہ کول پکڑ کے چھکی لیندا خیر ہے جکہ مورچی ہاتھ وچ نہ ہوئے تے انگلے وچ انگلیاں ہوئے نا ول ہر دے وچ دیکھن والا دیکھ کے اکھ سی یار بڑی محبت ہے بڑا پیار ہے یار انگلیاں دے اندر انگلیاں
میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے علی پاک دی مرچی مبارک تو نہیں پکڑیا بلکہ حضور نے اپنی نبوت والیاں انگلیاں علی پاک دے انگلیاں دے اندر دے دتیاں بلکہ ای سنو نبوت والیاں انگلیاں ولایت والیاں انگلیاں دے اندر تے ولایت والیاں انگلیاں نبوت والیاں انگلیاں دے اندر تے تالی دے غیور مسلمانوں ذرا میرے آلے پاسے دیکھو جب نبی دے دے علی دیاں انگلیاں ایویں آپس دے اندر گلکڑی پاتی ایویں انگلیاں دے اندر انگلیاں گیاں نبی دے علی دات اعلان ویندا کرن دے او مدینے والو دیکھو نبوت ولایت کلوں جدا نہیں دے ولایت نبوت کلوں جدا نہیں سجنوں جے نبوت کو ولایت کلوں جدا کرے او وی گناہ گارے جڑا ولایت کو نبوت کلو جدا کرے او وی گناہ گارے نبوت ولایت کلو جدا نہیں تے ولایت نبوت کلو جدا نہیں سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے داماد کو نال کے جب اپنی صاحبزادی دے گھر دے تشریف گھل گل حضور نے فرمایا علی جی شرم و حیا دا تقاضا ہے جڑے گھر دے بچہ پیدا ہوے اون کمرے دے اندر نہ ڈاڈا ویندے نہ نانا ونج سکدے شرم و حیا دا تقاضا ہے علی تو دا گھر دا مالک ہے تو دا گھر دا وارث ہے ونج اپنا لال چاوا میں کو دکھا دس کتنا حسین ہے ایمان والو جناب سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی نو گھر دے اندر گئے اپنے شہزادے کو ہتھاں دے چاتیاں نے بلکہ جملے دے غور فرماؤ حیدر قرار چاہتیاں دے بلکہ ای آنکھو قرآن دا کاری قرآن دے کاری کو چاہتیاں دے شہید شہید آزم کو چاہتیاں دے قرآن ایمان والا جناب حضرت علی المرتضی کے جے قرآن دے کاری ہیں اے او قرآن دے کاری ہیں جڑے ویلے میدان جہاد دن نہ بنجینا گھوڑے دے سوار تھی من پومینا کھبا پہ جا کے رکاب بچ رکھنا والآب زین دے بینا سجا پہ روجی رکا بج نہ پہنچدا ہے در قرار پہلے قرآن دا ختم کر گھندا اند نال ولایت دا تعلق ہے کرامت دا تعلق ہے ایمان والو ذرا سنو میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول علی پاک اپنے شہزادے کو چاہتیاں نے لیکن ہن چہرے دے خوشی دی آثار کہنی علی پاک مونجے تھے آنن علی پاک غمگین تھے ودل میرے پاک نبی نے فرمایا علی اتنا کیوں مونجائے ہن دا تو خوش تھی کہ میرے کول گئے لیکن ہن مونجا تھی کہ پی نے پریشانی دی حالت دن پیانے جناب ابو تراب اسد اللہ فاتح خیبر شیر خدا حیدر قرار جناب سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی انہوں نے عرض کی تھی یا رسول اللہ این گلو میں پریشانا جڑے ویلے دی این میرے بچے دی ولادت ہائیے ہوں ویلے تو لا کہیں ویلے تک ماں زہرہ دے چہرے کو نہیں دیتا میں اب علی دے چہرے کو نہیں دیتا آنکھ بند آنکھ کھل دی نہیں سیاں پریشان ای گالو آکے ہو سکتے کہ آپ زہری نگاہ تو محروم ہوئے لوگوں میں نے پاک نبی نے فرمایا علی لا نا نا ای نا آنکھ میں نا لال میں نبی دے سبردکار دیکھ آنکھ کھلیں دے یا نہیں کھلیں دا سجنو میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے جناب حضرت امام حسین پاک میں ہتھاں دے چاہتا ہویا ہے چاہ کے آپ نے فرمائے انہیں لبان دے ہاتھ لینے فرمے نے میرا بچہ آنکھ کھول میں تیرا نانا مصطفیٰ ہاں تیری اممہ بھی پریشان ہے تیرا ابا بھی پریشان ہے ذرا آنکھ دا کھولے ہاں سجنو جب میرے پاک حسین دی آنکھ مبارک کھلیے تو پہلی نگاہ نانے مصطفیٰ دے نبوت والے چہرے دے گئیے نانے مصطفیٰ دے نبوت والے چہرے دے گئیے سجنو ذرا غور فرماؤ میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ہتھاں دے چاہتا ہویا ہے چاہتی بیٹھن تے حضور نے فرمایا علی جی یا رسول اللہ بیٹے دے کان وچ اذان دتی ہے یا کائنا بیٹے دے کان دے اندر اذان دتی ہے یا نہیں دتی پڑھے لکھے نوجوان تشریف فرما ہے وے
تاریخ اسلام دے نال والا تعلق سی میں بھی تاریخ اسلام سیرت نبی دا ذکر پیا کرنا سونے پاک نبی دی عمر مبارک زہریے 63 سال کتنی عمر سی 63 سال حضور دی زہری عمر آپ نے 63 سال دی زندگی دے اندر نہ بیت اللہ وچ اذان دیتی ہے نہ مسجد نبوی دے اندر اذان دیتی ہے اگر میرے محبوب نے اذان دیتی ہے تو حضرت حسین دے کن دے اندر دیتی ہے دنیا جہان دی علماء تو پوچھو اللہ اکبر دنیا جہان دی علماء کو پوچھ کے دیکھو حضور نے 63 سال دی زندگی دے اندر نہ بیت اللہ وچ اذان دیتی ہے نہ مسجد نبوی دے اندر اذان دیتی ہے اگر میرے محبوب نے اذان دیتی تو حضرت حسین دے کان دے اندر دیتی ہے میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے جناب سیدنا حضرت امام حسین پاک میں ہتھاں دے چاہتے ہیں آپ نے اپنے صاحبزادے دے سجادی شہادت والی انگلی مبارک دو پکڑ کے پر میں نے آمین اللال میں تے کو آزان سناوا ہن میرے پاک محبوب نے شہزادے دے سجے کان وچ آزان پڑھیے کھبے کان دے نہ تکبیر پڑھیے کیسا سونا منظر ہو سی جب محبوب نے حضرت حسین کو آذان سنائی اسی کیا فرمایا اللہ میرے پاک نبی نے اپنے نواسے دے سجے کان دے اندر اذان پڑھیے کھمبے کان دے اندر تکبیر پڑھیے میرے پاک نبی فرمائے میرا بچہ حسین تیرے نانے مصطفیٰ نے اذان بھی مکمل کر چھوڑیے تکبیر بھی مکمل کر چھوڑیے ہن اگلے جملے کدھر سنو جے کر اذان تکبیر میرے نبی مکمل فرمائیے اذان تے سنن والا او حسین نے جے اپنی نماز کربلا دے اندر مکمل فرمائیے ہاں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے چاہتا ہویا تھا نے تے آپ نے پھر علی پاک کو مخاطب ہو کے فرمایا علی جی آقا فرمایا اپنے بیٹے کو گھٹی لائیے اپنے بچے کو گھٹی لائیے آج کی تھی آقا گھٹی نہیں لائی یا رسول اللہ آپ لاؤ میرے پاک علی نے فرمایا یا رسول اللہ جات دے دم میں چھوارا چاہتی آواں تھوڑی جی شہد گن کے آواں چھوارے کو چباؤ چا ماکھی دے اندر شہد دے اندر ملا کے مٹھی لواں بنا کے میرے لال کو چٹواؤ گھٹی دا لاؤ سجنو میرے پاک نبی فرمایا علی نا نا اے گھٹی بھلا میرے پتر دے لائق دیئے گھٹی گھٹائیے پتر آلائے جیویں پتر آلہ ہے گھٹی بھی آلہ ہونی چاہی دیئے سجنہ ہون میرے پاک نبی نے اپنے لال کو گھٹی لئیے کیری شہد نال گھٹی لئیے حضور نے میں حتن دے چاہتا ہویا ہے تے فرمینے میں دلال مو کھول میں تے دنانا مصطفیٰ تے کو گھٹی لاما سونے پاک نبی نے اپنی نبوت والی زبان رسالت والی معصوم زبان وما ینتقوان الہوا انہو الا وحیو مصداق زبان حضور نے اپنے شہزادے دے منہ پاک دے اندر دیتی ہے میرے پیر حسین نے اپنے نانے مصطفیٰ دی نبوت والی زبان کو چوسنا شروع کیتے جنا آپ چوسین دے پیان ایمان والا سونے پاک نبی دے لواب حضرت حسین پاک دی چھاتی دے اندر منتقل پہ ہونے مر جملہ ٹھاندہ نہیں گل ٹھاندی نہیں کہ میں حضور دے لواب آکھاں بلکہ ہی آنکھو جب میرے پیر حسین نے اپنے نانے مصطفیٰ دی نبوت والی زبان کو چوسنا شروع کیتے نبوت دے انوارات نبوت دے کمالات نبوت دیاں برکتاں نبوت دیاں رحمتاں نبوت دیاں شفقتاں لواب دی شکل دے اندر منتقل ہو کے ہن حسین دی چھاتی دے اندر این لوگوں سنو سنو جے کر بچہ نیک تھی پوے محلے دارا دن کے اچھے بندے دی گھٹی لگی ہے بچہ نیک تھی پوے نا سہی تے محلے دیا ماما بڑھڑیا ماما آدن
کہیں بخت والے بندے دی گھٹی لگی ہے بچہ چنگا ہے بچہ نیک صورت ہے بچہ شرم و حیا والا ہے بچہ غیرت مند ہے بچہ بد زبان کہ نہیں گھٹی لامن والے دی تری پئی تھیندی ہو دے تے جے کر بچہ شرارتی نکل پوے نہ کہیں دے کبوتر چھوڑے دے نہ کہیں دے ککڑی چھوڑے نہ گھا چھوڑے نہ لکڑی چھوڑے ادھ رات کٹھی کے پھرا مندے پانی دے وارے چوری لوڑی رکھے ول اوے محلے دے بڑھیاں دے بڑھڑے آدھن کہیں ایسے بد بخت دی گھٹی لگیے بال سکون ہی نہیں کرانے دا بال سکو سکون ہی نہیں کرانے دا ایمان والو جے کر تہاڈے میرے بچے کو کہیں چنگے بندے دی گھٹی لگے آدھے بخت والے بندے دی گھٹی لگی ہے تے جڑے حسین کو میرے نبی گھٹی لئی ہے حسین دا کیا مقام دے شان ہو سی گھٹی دے اثرات ہونے نا ایمان والو میں نے پاک نبی نے سونے پاک حسین کو گھٹی جو لئی ہے گھٹی دی برکت دا دیکھو یارا تاریخ اسلام دا مطالعہ کر کے دیکھ آ علمی دنیا دے اندر اسلام دے کفر دی پہلی جنگ جنگ بدر جنگ بدر دے اندر 14 صحابہ شہید تھے 7 مدینے پاک دے رہن والے 7 مکے پاک دے رہن والے 7 مہاجر صحابہ 7 انصار صحابہ میدان بدر دے اندر شہید تھے لیکن شہادت دو بعد زبان دے سکتا تاری ہے کئی شہید نے قرآن نہیں سنایا یارا جنگ احد اندر 70 صحابہ شہید تھے حتیٰ کہ میرے پاک نبی دا سکا چاچا جناب حضرت امیر حمزہ سید الشہداء شہید ہوئے آپ دے وجود مقدس دے یارہ ٹکڑے کر دیتے گئے آپ دی چھاتی کو کھولا گئے کلیجہ کڈھا گئے آپ دے بازو جدا کیتے گئے حتیٰ کہ کتاباں چا کے دیکھو حضرت امیر حمزہ پاک دے وجود مقدس دے یارہ ٹکڑے تھے لیکن حضور دے چاچے نے شہادت دو بعد قرآن نہیں سنایا جنگ ہوتے اندر ایک بیا صحابی ہے جنہ حضرت حنزلہ ہے ان دا لقب غسیل الملائکہ ہے جے کو اللہ دے فرشتے غسل پہ دین اتنا عظیم شہید ہے لیکن شہادت دو بعد قرآن نہیں سنایا آو یارا حنین دے اندر ایک شہید ہے لیکن شہادت دو بعد قرآن نہیں سنایا یارا جنہ میدان کربلا ہے علی پاک دے بیٹے شہید ہیں ابو بکر بن علی شہید تھے عمر بن علی شہید تھے عثمان بن علی شہید تھے غازی عباس بن علی شہید تھے جعفر بن علی شہید تھے حضرت عبداللہ بن علی شہید تھے لیکن شہادت دو بعد کہیں قرآن نہیں سنایا حضرت امام حسن پاک دا بیٹا امام قاسم شہید تھے شہادت دو بعد قرآن نہیں سنایا خود میں نے پیر حسین دا بیٹا جنہ دنا علی اکبر ہے حضرت علی اکبر شہید تھے شہادت دو بعد قرآن نہیں سنایا ایک میدان کربلا دے اندر شہید اعظم ہے جنہ دنا حضرت امام حسین ہے آپ دا وجود مقدس زمین دیا سر سانگ دیا زبان دے قرآن دی تلاوہ جاری ہے کیا فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون جگر میں نے پیر حسین نے سانگ دے قرآن سنائے کیوں سنائے اے نانے دی گھٹی دی برکاتے نانے مصطفیٰ دی نبوت والی زبان حضرت حسین پاک دی زبان دے نال ٹچ جو تھئیے نبوت دا اے جا کرنڈ لگے ماں دی گود وچ تے قران دی تلاوت اے نانے مصطفی دی مہر نبوت تے قران دی تلاوت اے نانے دی گود وچ کھیلے دا قران پڑھے ماں دی انگلی پکڑ کے ٹورے دا قران پڑھے حسین دا بچپن دا قران حسین دی جوانی دا قران دی تلاوت ایمان والو کربلا دے اندر شہید ہوئے وجود زمین دے سرسانگ دے ولوی حسین دی تلاوت اوے زبان جاری اے اے میرے پاک نبی دی گھٹی دی برکت ہے ایمان والو تھوڑے واپس آؤ حضور نے فرمایا علی اپنے بیٹے دا نام رکھے یا رسول اللہ میرا دل چاہندے میں اپنے بیٹے دا نام رکھاں حرب جنگجو بہادر حضور مسکراتے فرمانے علی نا اے نام میرے بیٹے دے لائق دا نہیں یا رسول اللہ آپ ارشاد فرماؤ
سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرا علی ای میرے لال دنا تو وی نہ رکھ ای میرے لال دنا میری دھی زہرا وی نہ رکھے ایندا نام میں نبی وی نہیں رکھیندا علی تو وی انتظار کر میری دھی خاتون جنت وی انتظار کرے میں خود نبی وی انتظار کرے نا میرے شہزادے دنا خود خدا آپ رکھے سی ایمان والا جناب حضرت علامہ عبد الرحمن جامی رحمت اللہ علیہ دی شواہد نبوت چاہ کے دیکھو باقی حدیث نا کتاباں چاہ کے دیکھو جب حضور نے فرمائے تو اللہ نے فرمائے جبرائیل جی اللہ فرمائے ونج میرے محبوب انتظار دے اندر ہیں اج مدینے دے اندر خوشیاں پیا تھینیں ونجو نا کھن ونجو ونا کو سونا اللہ کریم سلام دینن سلام دے من تو بعد فرمینن حضرت ہارون علیہ السلام دی وی جوڑی پتراں دی آئی بڑے دنا شبرا چھوٹے دنا شبیرا پھر میں نے سونا تساں وی اپنے بیٹیاں دنا ایک دنا شبر رکھو دوجے دنا شبیر رکھو شبر دا عربی وچ مانا حسن پاک بندے شبیر دا عربی وچ مانا حسین بندے جند جیو میں تہاڈے کول پوچھنا جنہاں شہزاداں دے ناں رکھن والا خود خدا آپ ہوئے انہاں شہزاداں دا کیا مقام ہوسی حدیث پاک نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا فرمایا کہ علی اے جڑے دو ناں حسن اور حسین حضرت امام حسن تے حسین دی ولادت تو گھن کے نا او آدم علیہ السلام تک علم دی دنیا دی سیر کر کے دیکھو علمی دنیا دے اندر آؤ تاریخ دا مطالعہ کرو احادیث دا مطالعہ کرو تفاسیر دا مطالعہ کر کے دیکھو آدم نبی تو گھن کے جناب امام حسن دے حسین دی ویلا تک پچھن جتنی مخلوق آئی ہے کہیں دا نا نہ حسن ہے نہ کہیں دا نا حسین ہے نبی صحیح فرمائے اے دو نام حسن اور حسین اللہ نے تمام مخلوق دے ذہن وچ چھپا کے اپنے خزانے وچ رکھ چھوڑے ہیں اج اللہ نے بطور تحفہ میری دھی دے پتراں کو نا عطا فرمائے میری صاحبزادی دے بیٹے کو عطا فرمائیں ایمان والو اے کیسے شہزادن جنہاں دے نام رکھن والا جنہاں دے نام تجویز کرن والا بھی خود رب ذوالجلال آپ ہے ایمان والو ہن اگلے جملے دے غور فرماؤ جناب امام حسین پاک سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی گود مبارک دے اندر ہیں نبوت والی جھولی مبارک دے اندر ہیں میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ میں کو حسین نال محبت ہے اللہ تو بھی حسین نال محبت کر اللہ میں کو حسین نال پیار ہے تو بھی حسین نال پیار کر میں نے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دوہاں شہزادہ کو گود دینا پاتا ہے حضور فرمائیں دے بیٹن الحسن الحسن والحسین سید شباب اہل الجنہ میرا حسن وی میرا حسین وی صرف جنتی نہیں جنتی نوجوان دے سردار ایمان والو ذرا حدیث مبارکہ دی وضاحت کرن ذرا غور فرماؤ میں نے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے جنت تک تقسیم کیتی ہے بیش تقسیم کیتی ہے حضور نے دس صحابہ کو سر کے جنت ہی ٹھکا دیتی ہے حضور نے فرمایا ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ طلحہ فی الجنہ زبیر فی الجنہ عبد الرحمن بن عوف فی الجنہ میرے پاک نبی سارے سارے کے جنت ہی ٹھکا دینے حضور فرمایا ابو بکر تو بھی جنتی عمر تو بھی جنتی عثمان تو بھی جنتی علی تو بھی جنتی طلحہ تو بھی جنتی عبد الرحمن بن عوف تو بھی جنتی سعد بن ابی وقاص تو بھی جنتی لیکن جنہ شہزادیاں دی واری آئی ہے حضور کی نہیں فرمایا الحسن فی الجنہ الحسین فی الجنہ حسن تو بھی جنتی حسین تو بھی جنتی حضور کی نہیں فرمایا بلکہ حضور فرمایا الحسن والحسین سیدا شباب اہل الجنہ میرا حسن دے حسین صرف جنتی نہیں بلکہ کہ جنتی نوجواناں دے سردار ہیں
ایمان والوں اگلے جملے دے غور فرماؤ میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم گھر دے اندر تشریف فرمائے حضور دی زوجہ محترمہ حضور دی گھر والی کائنات دے مومنہ دی روحانی اماں جنہاں دا ناں ہے جناب حضرت بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہا کو سونے پاک نبی فرمائے فرمانے ام سلمہ جی یا رسول اللہ فرمایا اج میرے کول ایک مہمان پیان دے جو اج تک پہلے آیا نہ آئی پہلی مرتبہ مہمان پیان بن دے ام سلمہ اپنے گھر دا دروازہ بند کر اگر کوئی آمن پوے میں نبی کو ملن دی خاطر اجازت نہ دیویں جب تک میں اللہ دا نبی حکم نہ دیواں ایمان والو ام سلمہ پاک فرمینے میں اپنے گھر دے دروازے دے کول بہ گئیاں صحابہ ملن کیتے اجازت منگ دین میں سونے پاک نبی دا پیغام دینیا تو کو اندر آمن دی اجازت کہنی میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول کون مہمان آئے حضرت میکائیل علیہ السلام اللہ دا عظیم فرشتہ ہے جن دی اللہ نے ڈپٹی بارشاں دے اُتے لئی ہوئی ہے جتھے اللہ حکم دین دے بادلاں کو نال لا کے ہوں زمین دے خطے دے بارش وسا کے آندے ای فرشتے دے نام حضرت میکائیل علیہ السلام ہے میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت اقدس دن حاضر ہوئے حضور گفتگو فرمیندے بیٹھن اللہ دے فرشتے دے نال گال ہی بیٹھے کرے دن سجنو تھوڑی دیر گزریے ایڈو شہزادہ حسین دروازے دے آئے جب دروازے دے آئے آپ نے فرمے اما میں نانے کو ملنے جناب حضرت ام سلمہ پاک فرمیندے میرے دل دے خیال آئے جڑا آمن والا حسین آیا کھڑے اے نبی کلو جدا نہیں نبی حسین کلو جدا نہیں اے دا نبی دا جگرے میں کیویں روکاں دروازہ کھولیا حضرت حسین پاک دوڑ دے ہوئے اپنے نانے مصطفیٰ دی مہر نبوت دے ون کے سوار ہو کے بہ گئے ایویں اپنے نانے دے ولیل ولا زلفاں دے نال کھیڑ دین مونڈے مبارک دے چڑھ کے بہ گئے حضور نے کیا کیتا امام حسین پاک کو یہ بارہ بہاں والائیے اپنی گود مبارک دن بلہا کے میرے پاک نبی نے حسین دی پیشانی کو بوسا دیتے حسین دے رخساراں کو بوسا دیتے حسین دے لباں کو بوسا دیتے آپ نے گردن کو بوسا دیتے گردن کو بوسا دے مردو بعد میں نے پاک نبی آخری عمل کے نہ کیتے ہیں حضرت حسین پاک دی چھاتی کو سنگڑا شو کر دیتے نے سنگ دے بیٹھے جویں غلام دے پھل کو سنگھیں دے جناب حضرت میکائیل علیہ السلام نے عرض کیتی سونیا ایک مسئلہ دا سمجھ آگے بوسے دین دیو اے محبت دی دلیل ہے لیکن سنگ دے جو بیٹھے ہو سنگن دی وجہ کیا ہے تیرے میرے پاک نبی نے فرمایا اے میکائیل میں اپنے بیٹے کو بوسے دیتے میں پیار دی وجہ کلو محبت دی دلیل ہے سنگ دا این گلوان میں کو این لال دے وجود وچو جنت دی خوشبو آن دیئے میں کوئی لال دے وجود وچوں جنتی خوشبو آن دیئے میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا حضور نے فرمایا میں کوئی جنتی خوشبو آن دیئے میکائیل علیہ السلام بل سوال کریں دن یا رسول اللہ کیا تو کوئی اپنے لال دے نال پیارے ان دے نال محبت جیا حضور نے فرمایا میکائیل صرف محبت نہیں بلکہ حضور فرمایا حسین منی وانا من الحسین حسین میں نبی بچوں ہیں تے میں نبی حسین بچوں ہاں کیا مطلب فرمایا حسین دے وجود میں نبی دے وجود بچوں زہر تھے حسین دے وجود بچوں میں نبی دی شان زہر تھی منی ہے میں نبی دی شان دے اظہار تھی منی ہے فرمایا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے جب جملے ارشاد فرمائے تو حضرت میکائیل علیہ السلام اٹھاؤں احادیث تے کتاباں مشکاں شریف چاہ کے دیکھو میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت حسین پاک میں گود دن در چاہتا ہویا ہے تے حضرت میکائیل علیہ السلام نے کہی تھی یا رسول اللہ جڑے بچے کو سنگ دے بیٹھے ہو پیار بیٹھے کریں دے ہو توری امت دے لوگ ہی بچے کو شہید کر دے سے مشکاں شریف جدی سے فرمایا یا رسول اللہ توری ہی بچے کو توری امت دے لوگ شہید کر دے سے حضور نے فرمایا میکائیل میرے ہی لخت جگر کو میرے ہی جگر کو شہید کر دے سن جیا یا رسول اللہ شہید کر دے سن حضرت میکائیل علیہ السلام نے عرض کی تھی یا رسول اللہ اجازت ہوے تے میں تو نے این لال دے مقتل گاہ دی مٹی جا کے پیش کراں چا
جتھے توری شہزادے نے شہید ہونے توری شہزادے دے بچے نے شہید ہونے توری شہزادے دے بھرام نے شہید ہونے خاندان نے شہید ہونے او مٹی چاہ کے تو کو آدے ماں حضور اجازت دیتی ہے میکائیل علیہ السلام نے مٹی پیش کیتی ہے جب مٹی پیش کیتی ہے تو حضور نے او مٹی کو یہ موٹر پکڑ کے اپنے نک مبارک دے نال لائے سن گیا جو ہے حضور دکھا میں چوہاں سوائن فرمائے نے اے میکائیل اندے وچو خشبو نہیں آندی اندے وچو غم دی بو آندی ہے جدائیاں دی بو آندی ہے خون دی بو آندی ہے حضرت میکائیل علیہ السلام نے فرمایا سیاں اے تو نے شہزادے دی مقتل گاہ دی مٹی ہے میرے پاک نبی صلی اللہ علیہ والہ وسلم نے حضرت ام سلمہ کو آواز دیتی ہے فرمایا نے ام سلمہ تال آ ہن گھر دے اندر آ اللہ دا فرشتہ چلا گئے جناب حضرت ام سلمہ پاک فرمانے میں جو سونے پاک نبی دے کول آئیاں میرے پاک نبی دے نبوت والے ہاتھ مبارک نن مٹی ہے آپ ہی میں ستے ہوئے اپنی مٹھ مبارک میں نبوت والے چہرے دے تلے ودوہا دے مکھڑے دے تلے نیتا ہویا ہے حضور پاسے دے بار ستے پل اکھی میں چو آنسوان دی برساتے نے میں آرکی دی یا رسول اللہ شلا کدے تو کتتی وار نہ لگے سونا کرائی مجھے نہ تھی وہ ارشاد فرماؤ کیوں روندے پہ ہو فرمین سلمہ میرے کول او فرشتہ ہے جو میرے کول پہلے کدے ہی نہ آیا اے مٹی چا کے دے گئے اے میرے حسین دے مقتل گاہ دی مٹی ہے ای مٹی کو چا گل شیشی دے اندر بند کر چا جڑی دیوار ہے مٹی خون بن وے سی اون دیوار میرے شہزادے حسین دی شہادت دنیو سی جناب حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرمیندن ہر روز اٹھی دیم مٹی کو دے دیم وقت گزردا گئے سن 60 ہجری آئیے محرم الحرام دا مہینہ ہا جمعۃ المبارک دا دی آئی محرم الحرام دی دا تاریخ ہے جڑی دیوار حضرت حسین کربلا دے شہید تھن ہون دیوار تے مٹی خون بن گئی ہے ایمان والو ایک جملہ بھی عرض کرنا چاہنا جتنے شہید ہیں جتنے عالم اسلام دے جتنے شہید ہیں انہاں دی شہادت دو بعد انہاں دی شہادت دے تذکرے ہیں عالم اسلام دے جتنے شہید ہیں تمام شہیداں دی شہادت دے تذکرہ شہادت دو بعد ہے حسین او جوانے اج ماں دی گود دے اندر آئی شہادت دے ذکر پہلے تھی نہ پیا شہادت دے ذکر پہلے پہ تھی نہیں شہادت دے تذکرے پہلے تھی دے پیان میں توارے کلو پوچھنا کیا اللہ دے فرشتے اپنی مرضی نال حضور کلو آسکتے اللہ دے فرشتے حضور دے کول اللہ دی جانت دے بغیر آسکتے نہیں آسکتے تو معلوم تھیا اللہ پاک خود حکم لیتے اے میکائیل من میرے محبوب دا دیداری کی تیا دے جڑے شہزادے کو چاہ کے خوش تھی دن اندی شہادت دی خوشخبری سنائی ایمان والو کون حضرت امام حسن دے حسین ایک حدیث مبارکہ یاد آ گئی میرے پاک نبی صلی اللہ علیہ والہ وسلم اپنی صاحبزادی دے گھر تشریف گھلن نبوت دے باغ دے پھل نبوت دے باغ دی جوڑی جناب امام حسن دے حسین پاک موجود جب امام حسن دے حسین پاک موجود میرے پاک نبی نے فرمایا او میرے شہزادے آؤ ذرا میرے قریب آؤ جب قریب آگے سونے پاک نبی نے فرمایا حسن حسین ذرا میں نانے کو کشتی دا لڑکے دکھاؤ آؤ جب نانے حکم دیتے جنتی نوجوان دے سردار آپس دے اندر کشتی لڑن لگے دیکھن والے کون ہیں علی پاک بھی دیکھن والے خاتون جنت بھی دیکھن والی میرے پاک نبی بھی دیکھن والے میرے پاک نبی صلی اللہ علیہ والہ وسلم کشتی دے دیاں آپ نے فرمایا حسن حسین دی بانہ کلو پکڑ تلے دے کنڈ لا ول تھوڑی دیر دوبان فرمین حسن جلتی کر حسین کو این طریقے دے نال ڈہا میرے پاک نبی جب ایو ارشاد فرمائے خاتون نے جنت بول پائی فرمائے نے ابا جڑا وڈا ہے او کو دا بیٹھے سکھیں دیو جڑا چھوٹا ہے اونی کنڈ پہ لویں دیو اللہ دی قسم میرے پاک نبی فرمایا میری دھی زہرا جویں میں حسن پاک کو دا بیٹھے سکھینا ایویں جبرائیل امین حضرت حسین کو دا بیٹھے سکھینے
ایویں جبرائیل امین دا بیٹھے سکھیندن تو ایمان والو اے کیا ہے اے عظمت ہے اے شان ہے اے مقام ہے حضرت حسین نے شریعت کو ناز منوائے شریعت نے حسین دے ناز منن ایک وقت او آئے شریعت نے ناز منوائے حسین نے منن شریعت نے ناز منوائے حسین نے منن دیکھو میدان سامنے کربلا آئے ناہی دی رات گزری قرآن دی تلاوت دے اندر جب محرم الحرام شریف دیدامی دلی آئی تو جناب سیدنا حضرت امام حسین پاک اپنے خیمے دے اندر آئیں اون محمد امہ دے کولن حضرت بی بی رباب میرے پیر حسین دی زوجہ محترمہ انہ دے کولن اون محمد امہ پیا دیئے فرمایا اے میرے ویر جی میری بھین فرمایا آؤ سن لو اج ترے دیوارا ہو گئے اسا سارے پیاسے آئے ساڈے دودھ پیون والے معصوم بچے وی پیاسے نوجوان جڑن او وی پیاسے فرمانے حسین ایک معصوم بچائے حضرت رباب اپنے بیٹے دی پیاس برداشت نہیں کر سکدی بار بار شہزادے کو چاہ کے میرے کول این سفارش کرن دی خاطر حسین کو آکھو میرے ہی لال کو پانی دا پلاویا چا ایمان والو ادرا سنو میرے پیر حسین نے فرمایا اے میری بھیڑ اون محمد یمہ جے کر میں دشمن دے سامنے ہاتھ پھیلا لامنا ہو گیا دشمن دے سامنے گردن جھکاونی ہو گیا میں مدینہ کیوں چھوڑا گا میں نانے دا روزہ کیوں چھوڑا گا میں نانے دا شہر کیوں چھوڑا گا جے کر میں دشمن دے سامنے گردن جھکاونی ہو گیا میں اپنا آبائی علاقہ مکہ المکرمہ کیوں چھوڑا گا کعبے کو چھوڑ کے کربلا دن نہ کیوں آواں گا فرمائے میری بہن میں اپنے دودھ پیندے بچے نانے دی شریعت قربان کر سکدا لکنی ظالم دے سامنے حد پھیلا کے پانی نہیں منگ سکدا سجنوں ترا خوف نال سنو خدا دی قسم چا کے پیا دا میرے پیر حسین دریائے فرات دے پانی دا محتاج نہ ہا میرے پیر حسین زمین دی تہ والے پانی دا محتاج نہ ہا جکر میرا حسین چاندا تو دریائے فرات کو ولایت والی انگلی دا اشارہ کریا دریائے فرات دا پانی حسین دے قدمہ کو بوسے پیا نیندا ہوویا جگر میرا حسین چاندا زمین دے ایڑی مریندا کربلا دی دھرتی دو تے پانی دے چشمے جاری تھی ویندے لیکن میرے پیر حسین نے فرمایا اے اصغر دی اممہ اے رباب اے میں کو دسا دریائے فرات دا پانی پتر کو پلاونا پسند کرے نیے یا حوض کوثر دا پانی پلاونا پسند کرے نیے حضرت بی بی رباب نے جواب دیتا حسین میں دریائے فرات دا پانی نہیں پلاونا چاہندی میں اپنے لال کو حوض کوثر دا پانی پلاونا چاہنی ہاں فرمایا ول صبر کر جناب حضرت امام حسین پاک بھین نے آ فرمایا اے میرا ویرا میں من گئی ہاں تو خجورے پانی نے منگدا لیکن نانے دی ایک حدیث دا سنا چا کربلا دے اندر جی دس کو کیا سناونے میرے پاک نبی دا فرمانے جڑا بندہ چٹی داڑھی والاں دا حیا نہیں کریندا بالاں دے رحم نہیں کھاندا میں نبی دی امت وچو خارج ہے چک 43 دے غیور مسلمانوں قرآن دا قاری حضرت علی اصغر پاک جو 6 مہینے دا بچہ ہے ایویں ہتھاں دے ہتھے لی دے چاہتا ہے جویں قرآن دا قاری ہتھاں دے قرآن کو چاہتی وتاں دے ول اپنی چھاتی دے نال لیندے کئی ویلے قرآن کو بوسا دیں دے ایویں قرآن دا قاری اپنے معصوم بچے کو اپنی ولایت والے ہتھاں دے چاہتا ہویا ہے ایویں چھاتی دے نال لینے میاں سنو کربلا دی دھرتی دے گئے ون کیا کہنے او عمر بن سعد او فلاں او فلاں آو درہ سنو جان دیو کہ میں کونا میں خاتون جنت دا دودھ پیون والا حسینا میں حیدر قرار دا خونا نبیاں دے نبی دا نواسا ہاں میں امت دا پتر
ਮਾਤਰਾ ਜਿਹੜੀ ਸਾਡੀ ਮਾਂ ਦਾ ਸਰ ਮੁਬਾਰਕ ਦਾ ਵਾਲ ਜ਼ਹਿਰ ਥੀਆ ਸੂਰਜ ਸ਼ਰਮ ਹਯਾ ਦੂ ਤਾਂ ਨਾ ਆਇਆ سورج اپنے مقام دو تن آیا میں غیرت مند ماں دا بیٹا ہاں غیرت مند اب علی دا بیٹا ہاں فرمایا او میدان کربلا دن آمن والے یزیدیو سنو میں نے پاک نبی دا فرمانے جڑا چٹی داڑی ولد حیا نہیں کریندا ادب نہیں کریندا احترام نہیں کریندا معصوم بالاں دے رحم نہیں کھاندا میں نبی دی امت وچو خارج ہے میں نبی داں دے نال کوئی تعلق نہیں انہاں دا میں نبی نال کوئی تعلق نہیں میرے پیر حسین دے فرماوانا شمر بول پیا آواز نہیں تو سی کے کو ہرمل کو سد مار کے آدے آدے او ہرملا سندا کھڑے حسین دے جملے ہن سکو اپنے نانے دی امت وچوں خارج کیتی ویندے سکو نانے دی امت وچوں بیر کڈھی ویندے آ اے جیاں تیر مار نہ بال بچے نہ ہاتھ چاون والے بچل ایمان والو تاریخی جملے گل جڑے ویلے ہر مل ظالم نے تیر چاتے نشانہ بناوا لگے نشانہ کہندا بنیندا پے حضرت علی اصغر کو شہید کرن دا جڑے ویلے نشانہ بناوا لگے ہتھاں وچ لردا پیدا ہو گئے ہاتھ کمب گل تیر ڈھائے پے ول ہر مل دوجی مرتبہ تیر چیندے ول نشانہ بنیندے جنہاں دوجی دفعہ نشانہ نہ بنے دے ول ہاتھ کب وینل ول تیر ڈھل ویندے ایویں ترائے مرتبہ نشانہ بنے نے لیکن ہاتھ کب وینل جگر کب ویندے او شمر ہرمل کو وا دیندے او ہرملا حال سنا کی نہیں حسینی دن بن گیا یزید کو کرے چھوڑ دینے گیا آدے وے نا نا میں یزید دی فوج کو نہیں چھوڑیا ول حال سنا تے ہاتھ کیوں کب وینل تیرے کو تیر کیوں ڈھے پوندے آدھے وزالما جڑا کچھ میں سندا کھڑا تو کہنے سندا جڑا کچھ میں دہدا تو نے دہدا کھڑا کیا سندا کھڑے آدھے جڑے ویلے میں تیر دا نشانہ بنے نا میں چٹن دا ارادہ کرے نا تیر چھوڑن دا ارادہ کرے نا ہی کانڈ بچو خیمے بچو آواز آن دیئے فرمایا آخر میلا ای تیر دے وزن کوئی دیکھ دے میرے کھیر پینے صغیر دے وزن کوئی دیکھ تیرے تیر دا وزن زیادہ ہے میرے معصوم دا وزن تھوڑا ہے تو نبی دی آل کو پیا چوٹے نے ادھے جنہ جملے سننا جگر کم ویندے ہاتھ کم ویندے تیر ڈھے پوندے آخر بد بخت جو ہا تیر چیندے جناب حضرت علی اصغر پاک کو نشانہ پڑا کے تیر چھوڑے نے حضرت علی اصغر پاک دی گردن مبارک دن آ کے تیر لگا جنا تیر لگے میں نے پیر حسین نے اپنے لال کو قابو کیتے جنا قابو کیتے نے تیر گردن دے اندر تیر سمیت چا کے اپنے پتر کو جنا خیمے دے اندر آن محمد دی اما دیتے علی اصغر دی اما اٹھی کے اپنے لال کو چین دیے آدھی آ میں نہ خوش نصیب بچڑا معصومیت دے اندر بچپن دے اندر شہادت دا مقام حاصل کرن والا میں نے پیر حسین اپنے بیٹا اپنی گھر والی کو لینے جڑے ویلے گھر والی پتر کو دے دیئے حضرت بی بی رباب رون پون دیئے بر میرا حسین فرمے دے رباب صبر دا دامن نہ چھوڑ اللہ امتحان گنن والا ہے میں حسین امتحان دے ون والا ہاں کیا فرمے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون میرے
پیر حسین نے خیمے دے اندر قرآن دی تلاوت فرمائیے فرمانے اللہ عزمیں دے امتحان گھندے خوشی دن غم دے کے امتحان گھندے اللہ اولاد دے کے ول واپس گھندے اے وی امتحان ہے اللہ باغات دے نن باغ دے پھل اجاڑ دے نن اے وی امتحان ہے فرمایا اے رب باب صبر دا دم نہ چھوڑ اللہ فرمائے وبشر الصابرین خوش خبری سنا دے انہ صابرین کو جنوں تے اوکھا وقت ہے الذین اذا اصابتهم مصیبہ جنوں تے اوکھا وقت ہے ول ہے وے نہیں کریں دے بلکہ میں اللہ دی رضا دے راضی ہیں تے زبان دے الفاظ جاری ہیں قالو انا للہ و انا الیہ راجعون آدھے بیٹھن اسا ہے وی اللہ دے واسطے تے ونجنا وی اللہ دی طرف ہے سیدنا حضرت امام حسین پاک نے میدان کربلا دے اندر رب نال وپار کیتے رب نال وپار کیتے اپنا مال اللہ دے سامنے دین دی خاطر پیش کیتے جب دین دی خاطر مال پیش کیتے اللہ دا قرآن فرمین دے میں یارویں سپار وچ پڑھے اللہ مومن دے نال وپار کرے دے ایمان والو اینچ آکھو کربلا ایک منڈی ہے کربلا ایک منڈی ہے تاجر مال گھن کے گئے اون تاجر کلو مال گھنن والا کون ہے رب ذوالجلال مال دیون والا کون ہے سیدنا حضرت امام حسین ہے ایمان والو میں تہاڈے کول پوچھداں جدن تساں اساں کوئی جنس جا کے منڈی دن میں پہنچوں جڑا وپاری اسی او پہلے آ کے بھٹی کو چا کے دیکھ سی کہ نہیں ہیٹ دنی تھی پئی کہ نہیں کپا پیلی دنی تھی گئی این کنک دے اندر گندم دے اندر کوئی ریٹ دی ملاوٹ دا کہنی یعنی او کھرا مال گھندے ملاوٹ والا مال نہیں گھندا میں تہاڈے کول پوچھداں جڑا حسین مال کربلا وچ پیش کیتے او مال کے جیاں کھرا ہو سی او کے جیاں مال کھرا ہو سی آپ نے یاد آو خالق کائنات نے قرآن کریم نندر فرمائے یارواں سپارہ ہے بے نیاز اللہ کریم نے فرمائے میں رب مومن نال وپار کرے نا کیڑا فرمایا ان اللہ اشترا من المؤمنین انفسهم و اموالهم بان لہم الجنہ اللہ فرمائے میں رب مومنا دے نال وپار کرے نا مومنا دی اولاد خرید کرے نا مومنا دی جان خرید کرے نا اللہ فرمائے سب کچھ خرید کر کے دیندا کیا ہاں بی ان لہم الجنہ میں جنت دے دینا اللہ فرمائے او منڈی کلو بارو رامن والے تو سائی نہ سمجھو جنت آسان مل ویسی بیشت آسان مل سی نانا بیشت سکھی نہیں مل دی بیشت آسان نہیں مل دی اللہ فرمے دے بیشت انہا کو دے ساکی نہ کو فرمے ام حسبتم ان تدخلوا الجنة ولما يعلم الله الذين جاهدوا منكم ويعلم الصابرين اللہ فرمائے میں بیشت دے ساں بر ایمیں نمی دیندا پہلے میدان جہاد دن عدمے ساں آیا کہ صبر کریں ننیا کہنا پوتر گی دم صبر کریں ننیا کہنا بھرا گی دم صبر کریں ننیا کہنا اللہ فرمائے جے اگر انہا صبر کیتا تو میں اللہ وعدہ کرینا ان اللہ مع الصابرین میں اللہ صابرین دے نالا ایمان والو آؤ ذرا اور سیدنا حضرت امام حسین پاک دیواری آئیے آپ نے جہاد دی تیاری کیتی ہے تلوار چاہتی ہے نے اپنے ابی علی والی دستار مبارک سر مبارک دے رکھیے نے گھوڑے مبارک کو گھنن کی تھا آن محمد امد خیمے دے قریب اپنے بیویاں دے خیمے دے قریب آئن گھوڑے دے جناب بیلا سوار تھی من دا ارادہ کیتے نے ایویں گھوڑے دی گردن دے ہاتھ رکھے نے لیکن میرا پیر حسین سوار
بیمار نہیں تھیا پیر زمین تو نہیں چاہتا اکھاں وچوں آنسو آ گئے ایمان والا مولا علی دی بیٹی میرے پاک حسین دی بھین حضرت بی بی زینب پاک نے اپنے بھرا کو روندا دیتے فرمایا نے میرا ویرا اج عجیب گال پئی نظر آندی ہے بھرا قربان کیتے نے نی ہارونا بھنجے دیتے نے نی ہارونا پوتر دیتے نی ہارونا لاشا ڈوہیں داری ہے رونا نیا شہیدان دے خون دے نال داڑھی رنگین تھئی ولوی نے رونا لیکن ہون کیوں پیا رونے کیا موت کلون ڈر گئے میں نے پیر حسین فرمایا اونو محمد یما کہنا کہنا میں کو ایک منظر یاد ہے کیا منظر یاد ہے فرمایا جدن میں کربلا دے اندر رب نال وپار شروع کیتے حضرت غازی عباس کو بھیجم گھوڑے دی لگام پکڑن والا میں ہم اپنے بھتیجے قاسم کو بھیجم سوار کر کے بھیجن والا میں ہم اپنے پتر ہم شکل مصطفیٰ علی اکبر کو بھیجم تو میں جنا لگام پکڑن والا ہر سپاہی کو تیار کر کے بھیجم روندہ ہی گلو پیاں جدہ میری باری آئی ہے ہن کوئی لگام پکڑن والا کہنی کوئی رکاب پکڑن والا کہنی کلہ تاریخی جملے ہیں اونو محمد یما فرمے دے میرا ویر جے کہ میں کوئی جالت دے میں میں ماں زہرا دی چادر تطہیر سر دے رکھاں تیم بھیرا کو گھوڑے دے سوار کراں ایمان والو آن محمد اما نے جدہ اپنے بھیرا دی تیاری کرائیے بھیرا سوار تھے آپ نے فرمائنے فرمائنے بی بی خیمے دن نہ بنیو میں اس وقت تک قدم نہ چیسا جب تک تسا خیمے دن نہ نویسو سجنو تاریخی جملے اگلے گال سنو جنہے ویلے میرا پیر حسین گھوڑے دے سوار تھے آپ نے گھوڑے دی لگام کو جھکے ایڑی ماریے نے لیکن گھوڑا ٹردا نہیں گردن جھک گئی ہے گھوڑے دی چیل جھک گئی ہے اولاد والو اللہ واسطے درا غور فرمے سو چک ترتالی دے غیول مسلمانو جنہے ویلے میرے پیر حسین نے گھوڑے کو ایڑی ماریے لیکن آپ دی سواری ٹری نہیں گردن جھک گئی ہے چیل جھک گئی ہے میرے پیر حسین دی نگاہ تلے جو گئی ہے کیا دہ دل آپ دی معصومہ بیٹی جنہی سات سال دی عمر والی ہے جنہ دنا حضرت بی بی سکینہ پاکے اوہی میں گھوڑے دے نال کھڑی ہے ہی میں ہاتھ لایا ہویا ہے جنہ ہاتھ لگا ہویا ہے میرے پیر حسین نے سب زادی کو دٹھے گھوڑے دو تلے لتھین اپنی معصومہ کو چاکے ہاں دے نال لینے فرمینے میری بچی کی میں آئی ہے فرمینے اببہ خود نہیں آئی پھوپی نے میں کو بھیجے اممہ رباب نے میں کو بھیجے ون اپنے باپ کو پوچھا سنیاں جڑے تو سامنے نے پیو انہی میں نویر اکبر گیا او واپس نہیں آیا انہی میرا قاسم بھرا گیا واپس نہ آیا انہی میرا شیر جوان چاچا غازی عباس گیا او واپس نہ آیا جتنے کن واپس نہیں آئے پر میں نے ابا پوچھن اے آئیا تو سوی واپس ول سو یا کہنا ایمان والو میرے پیر حسین دے اکھاں وچ نیر لڑے پر میں نے میری بیٹی واپس ول ہن تواری ساری ملاقات جنت دے اندر تھیونی اے ہن تواری ساری ملاقات بیشتے تھیونی ہے کیسا منظر ہو سی اولاد والو مذہبی تعصبات تو ہٹ کے جملہ پیش کرنا چاہنا تواری کلوں پوچھنا چاہنا جڑی ماں دے سامنے پتر زیبا تھیا پیا ہوئے جڑی بھین دے سامنے پھرا زیبا تھیا پیا ہوئے جنہ دے اولاد جاڑی لاندے زیبا تھے پی اومل انہا ماما دے دل دے کیا گزر دیئے انہا بھینی دے دل دے کیا گزر دیئے لوگوں کربلا وچ نگاہ نہ مار اپنے گھر دن نگاہ چمرے نے آئے جنہ جوان پوتر اپنے ہی نال مر پوے ماں برداشت نہیں کر سکتی بھین برداشت نہیں کر سکتی وہ جنہ دے قرآن دے کاری کو دین بھی خاطر ظالم نے شہید کیتا پیاسے شہید ہوئے انہ شہیدان دا کیا مقام ہو سی انہ شہیدان دے ماما دے بھینی دا کتنا بڑا سفر ہو سی اور اگلے جملے دے درہ غور
فرماؤ. جناب سیدنا حضرت امام حسین پاک نے فرمائے اون محمدی اما این شہزادی کو اپنے کول رکھو. متانی دے منہ چکے ایسے جملے نکلن اللہ دا قہر یدیدیں دے نواس پوے. فرمایا واپس ونجو اے معصومہ بی بی جب اپنے کان خیمے دن نہ گئیے میرے پیر حسین نے گھوڑے کو جناب میدان کربلا دن نہ ٹورے. جدا میدان کربلا دن نہ گئن ان اگلے جملے سنو کہیں دی جرت نہیں تھی دی کہ زہرہ دلال نہ مقابلہ کرے حیدر اقرار دلال نہ مقابلہ کرے. لیکن سنو سنو وقت گزردہ گئے لیکن میرے پیر حسین جڑے پاسے تلوار لہرے دل جویں بھیڑاں دے بکریاں دوڑ دل انہیں یدیدی دوڑ دے ہوئے نظران دل. او میاں شمر نے آرڈر کیتا عمر بن سعد نے بھی آرڈر کا دیتا کلے تو سا حسین دا مقابلہ کر سکدے نہیں ہن میں کرو سارے رل کے حسین دے اتے تیران دی بارش برساؤ. ایمان والو جڑے ویلے حیدر قرار دے لخت جگر حضرت حسین دی چھاتی مبارک دن تیر لگل آپ دی زبان دے آئے الحمدللہ. اج میرے نانے دا او فرمان سچا پیا تھین دے جو میرے متعلق فرمایا ہانے کہ تاری امت دے لوگ شہید کرنے سن. سجنو درسنو جڑے ویلے میرا پیر حسین زخمی تھے ایڈو آزان نماز دا ویلا تھے میرے پیر حسین نے سواری چھوڑ دیتیے کربلا دی دھر دی دوتے نماز نیتیے نے. آپ نے فرمایا دی دیو میں او حسین آج تک میں دی نماز قضا نہیں تھائی میں حسین کو نماز دا پانے وا. میرا پیر حسین سجدے دن نر گے ایک سنہ نے دوجا شمر بی ماں نے انہ نے جناب خنجر چاہتے تلوار حضرت حسین دی گردن میں رکھیے. میرے پیر حسین فرمائے شمرا میں کو قتل کیوں کرے نے میری گردن کیوں جدا کرے نے. شمرا کھان لگا حسین تے کو قتل کر کے انام کھلنے یزید کو لو. میرے پیر حسین فرمائے شمرا میں گردن کٹوا کے ایمان انام کھلنے رب رحمان کو لو. جنہ سیدنا حضرت امام حسین پاک شہید ہو گئے. لوگو سنو آپ دے وجود مقدس کو پامال کیتا گئے آپ دے سر مبارک کو سانگ دے چڑھایا گئے. خاندان نبوت افراد چون چون کے 18 افراد جنہ دے سر سانگ دے ہوتے ہن. ایمان والو در آخری جملے در سنو اے او کربلا دی مٹی اے او کربلا دی دھرتی اے جو میرے پاک نبی دے سامنے پہلے پیش کیتی گئی میرے پاک نبی کو دسایا گیا ہی میدان دے اندر تو اڈے لال کو شہید کرن کی تاویں سی. لوگو سنو سیدنا حسین کوئی سیاسی اختلاف دی وجہ کو نہیں آئے اپنے نانے دی شریعت دی خاطر ہیں دین دی بقا دی خاطر ہیں ایسے دین دی بقا دی خاطر ہیں. امام حسین نے ایسی قربانی دیتی ہے ایجیں قربانی دیتی ہے قیامت تک تاریخ گواہ ہے قیامت تک مسلمان بھول سکتے نہیں. اے او شہادت اے او وفار ہے جڑے متعلق اللہ خود فرمائے کیا فرمایا ان اللہ اشترا من المؤمنین انفسهم و اموالهم بان لهم الجنہ و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. عزیزان محترم اللہ رب العالمین میرے الفاظ جو سونے پاک نبی دے آل اولاد دے محبت اچ علائن بتقاضا بشت کی غلطی کتائی تو اللہ معاف فرماوے. قرآن الگ چیز ہے تاریخ ایک الگ شاہ ہے تاریخ دے اختلاف ہو سکدے اللہ دے قرآن تے نبی دے فرمان تے اختلاف نہیں ہو سکدا. اے ساتھی 2 منٹ ناشی پڑھ دے اندو بعد